فرمایا بلال آقا حکم ہوئے، فرمایا بلال میرا کلمہ پڑھ لے، میں اللہ دا سچا نبی ہاں۔ اوے نظام پور دے رہنے والوں، اوے قصور دے اندر بسنے والوں، مسلمانوں، اے بلال اے غلام کالے رنگ دا، موٹے موٹے ہونٹاں والا، اندے جسم دے کپڑے کوئی نہیں، اندے والدین دا پتہ کوئی نہیں، اندے حسب نسب دا پتہ کوئی نہیں، اے اپنی جان دا بھی مالک کوئی نہیں، پر لوگوں میرا نبی بلال دے ترلے پہ مار دے، اوے بلال کلمہ پڑھ لے، جہنم تو بچ جائے گا، جنت دا پرونا بن جائے گا۔ بلال نے پڑھیا اشہد اللہ الہ الا اللہ و اشہد ان محمد عبدہ و رسولہ صلی اللہ علیہ وسلم۔ بلال نے کلمہ پڑھیا، انجدہ پڑھیا، انجدہ پڑھیا۔ میرے نبی علیہ السلام فرماندے نے اوے بیلیو میرا بلال ٹردا زمین تے وے، پر ٹرن دی آواز رب دے جنت دے اندروں آ رہی ہے۔ اوے لوگو میرے نبی علیہ السلام نو کتنا فکر ہے، اللہ دے نبی نے پورے مکے نو جمع کر لیا۔ آمینہ بلال ایک پہاڑی تے چڑھ گئے، اللہ دے نبی کوہ صفا تے چڑھ گئے، فرمایا مکے والے او میں 40 سال دا عرصہ، اچھی بولو کنے سال دا عرصہ، 40 سال دا عرصہ میں تواڈے اندر گزارے، میں صادق ہاں یا نہیں، میں امین ہاں یا نہیں، میں دیانتدار ہاں یا نہیں، میں امانتدار ہاں یا نہیں۔ میرا بچپن بھی تواڈے اندر گزرے ہے، میری جوانی بھی تواڈے اندر گزری ہے۔ او مسلمانوں آج کوئی 40 منٹاں دی گارنٹی نہیں دے سکدا، کوئی 40 گھنٹیاں دی گارنٹی نہیں دے سکدا، کوئی 40 دناں دی گارنٹی نہیں دے سکدا، کوئی 40 مہینیاں دی گارنٹی نہیں دے سکدا، پر لوگوں مکے والیاں نے میرے نبی دے 40 سالاں دی گارنٹی دیتی ہے۔ آندے نے سونیا تیرے ورگا صادق کوئی نہیں، تیرے ورگا امین کوئی نہیں، تیرے ورگا دیانتدار کوئی نہیں، تیرے ورگا امانتدار کوئی نہیں، تیرے ورگا سچا کوئی نہیں۔ میرے نبی دی ذات دا اقرار کر دینے۔ اللہ دے نبی فرمانے نے مکے والے ہو اگر میں تہنوں کہہ دیواں اے پہاڑی دے پچھوں ایک لشکر تہاڈے تے حملہ کرن والا ہے، آندے نے سونیا سانو نظر پہ آوندا پہاڑی دے پیچھے لشکر کوئی نہیں، اپنی آنکھاں نو جھوٹیاں کر دیواں گے، تیری زبان نو سچا مان لواں گے۔ تے میرے نبی علیہ السلام فرمانے نے اوے مکے والےو مینوں اتنا سچا من دے ہو، اتنا امین من دے ہو، میں تواڈے ترلے پہ مارنا قولو لا الہ اوے مکے والے ہو پڑھ دے ہو لا الہ الا اللہ، میں جہنم تو بچان آیا وہاں، جنت دا پرونا بنان آیا وہاں۔ تے میرے نبی دا سکا چاچا ابو لہب بول کے آندے محمد نعوذ باللہ، جڑے ہاتھ دے نال اشارہ کر کے بلایا ہی اللہ کرے تیرا ہاتھ ٹوٹ جائے معاذ اللہ۔ میرے نبی علیہ السلام کتنے پریشان نے۔ اوے لوگو اللہ فرمانے نے سونیا گھبرانا نہیں، میں تیرا جواب دیاں گا۔ اللہ فرمانے نے تبت یدا ابی لہب وتب ما اغنی عنہ مالہ وما کسب سیصلی نارا ذات لہب۔ اللہ فرمانے نے او بڈھی سمیت جہنم دا بالن بن جاویں، میرے نبی نو برا بھلا کہن والیا اللہ تیرے دوویں ہاتھ ہلاک ہو جاون۔ او مسلمانوں میرے نبی نو مجنوں آکھیا گیا، میرے نبی نو دیوانہ آکھیا گیا، میرے نبی نو ساحر آکھیا گیا، میرے نبی نو گالیاں کڈیاں گئیاں، میرے نبی تے گندیاں اجریاں سٹیاں گئیاں۔ میرے نبی علیہ السلام دے گلے دے اندر کپڑا ڈال کے مکے دیاں مشرکاں نے واٹے چڑھائے نے، مکے والیاں نے طرح طرح دے ظلم ڈھائے نے، پر لوگوں میرے نبی نے اپنی فکر نو بدلیا، فکر نو بدلیا
اج مولویاں سمیت ایک تو دوجی واری کسی نو نماز دا کہیے وہ گل نہ منے تے اسی آنے اسی کو تیرا ٹھیکا چکے ہے نہیں تے نہ اسی تو اپنی قبر جانا میں اپنی جانا جا کم کر میں کو ویلا او میں تو تیرے نا دی تنخواہ لینا ایک تو دوجی واری کو مسئلہ پوچھ لے اسی ہتھی پہن تے کر جانے ہیں پر آمینہ دلال گالیاں سنن دے بعد بھی مکے والے نو کہندے نے اوے جنت دے پرونے بن جاؤ کہو سبحان اللہ